للمتقين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ثبتني واجعلني هاديا مهديا اللهم ثبتني واجعلني هاديا مهديا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں نال کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حال چلیا ایتھے ہر کوئی یار مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا پلی نہ تو مٹی دیاں ڈیریاں ڈاڈیاں نے راتاں او غنیریاں پلی نہ تو مٹی دیاں ڈیریاں ڈاڈیاں نے راتاں او غنیریاں ڈاڈیاں نے راتاں او غنیریاں او جان تو بھی پیارے تیرا دکھ کیویں سہن گے سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے نظرہ تو ایتھوں جد پھیریاں ڈاڈیاں نے راتاں او غنیریاں پلی نہ تو مٹی دیاں ڈیریاں ڈاڈیاں نے راتاں او غنیریاں ہو یاد کر ویلا جدوں منجی ات جاویں گا یاد کر ویلا جدوں منجی ات جاویں گا پھر کد
کدے موڑ کے وطن نہ آویں گا، پھر کدے موڑ کے وطن نہ آویں گا، سنجیاں حویلیاں نے تیریاں، ڈاڈیاں نے راتاں او غنیریاں، ڈاڈیاں نے راتاں او غنیریاں۔ اوے پلی نہ تو بندیا اپنی اوقات نوں، یاد رکھ قبر دی اس کالی رات نوں، یاد رکھ قبر دی اس کالی رات نوں، قبراں اڈکاں رکھ تیریاں، قبراں اڈکاں رکھ تیریاں، ڈاڈیاں نے راتاں او غنیریاں، ڈاڈیاں نے راتاں او غنیریاں۔ اللہ پاک دی مختصر حمد و ثنا تو بعد لکھاں کروڑاں درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ ادھر توجہ رکھو نا، گلا خراب ہے، کھانسی ہے تے ہوا پیندی، جن گرمی لگ دی میں گزارش کراں گا پچھلے پکھے تھلے ہو جائے، اللہ تنجھ ہدایت خیر دے، پچھلا چلن دیو۔ توجہ رکھو، ایک بندہ کرو نکلیا چوری کرن واسطے، کسے بستی دے اندر اس بندے چوری کی تھی، چوری کر کے جدو نسل لگیا نا تے گھر والے نوں پتہ لگ گیا، اٹھ پہ گھر والے انہاں رولا پایا، بندے پیچھے لگ گئے، ہن چور اگے اگے نسیا جا رہا ہے، اندے پیچھے بندے لگے ہوئے، انہیں نہ ویکھیا بھی ہن مینوں لکن نوں جگہ کوئی بھی نہیں، اینج فصلاں دے نال ایک مسجد سی، انہیں وہ سامان جا سٹیا فصلاں تے مسجد چ وڑ گیا۔ صبح کوئی 2-3 دا ٹائم آیا تے انہیں نہ آ کے بغیر وضو تو نیند چھڈی، بغیر وضو تو اللہ اکبر بچن واسطے چور جو سی، او ہن بندے جڑے لب دے پیسے انہوں نے آکھیا یار یکدم بندہ کدھر غائب ہو گیا، ہنے تے نظراں دے سامنے سی، انہاں جو ایک بولیا بھی یار وہ ویکھ، اور مسجد چ انج لگدا جویں اپنا چور کھڑا ہے، انہیں آکھیا کیویں دیاں گلاں کرنا ہے، اوہ تے کو اللہ دا بندہ اللہ اللہ کردا پیا ہے، ادھی رات دا ٹائم ہے تے تو آنا چور ہے، چور دا مسیتے کی کام؟ انہیں آکھیا نہیں پتہ تا کریے ویکھیے تے صحیح، انہیں آکھیا نہ چور نہیں ہے، انہیں آکھیا یار چل کے ویکھ، انہیں آکھیا کملیا ایویں دیاں گلاں نہ کر، اللہ ناراض ہو جائے گا، مالک رس جائے گا بھی ان دی عبادت واسطے بندہ اندر آیا ہے تے اسی انہوں لبن لگ پہ بھی یہ چور ہے۔ ادھر ویکھو وہ بندے نے نال ہاتھ بننے نے تے نال اندیاں اکھاں چوں ہنجو ڈلن لگ پیا، رون لگ پیا، انہیں آکھیا واہ اللہ سونیا، واہ رب رحمانہ، میں نقلی دی آ کے نیتی ہے تے ایڈی عزت رکھی ہے، جے میں سچی مچی آ کے نیت دیاں تے مینوں کنیاں عزتاں نال نواز چھڈے گا۔ جی اگر اسی مالک دے سچی مچی دے وفادار بن جائیے تو میں نے دسو اللہ سانو کنیاں عزتاں نال نواز چھڈے، اگر اسی سچی مچی دے مالک دے در تے گرن والے بن جائیے، اللہ کولوں ڈرن والے بن جائیے تے میرا مالک ساڈے تے کنا فضل کرے، میرا اللہ ساڈے تے کنی رحمت کرے۔ اللہ مالک کائنات جی بسم اللہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، خیریت؟ خطیب ہارد العزیز شیخ الحدیث پرتاثیر زبان
جناب اشرف شہزاد سلفی صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے، اور پرترنم مقرر سیر بیان جناب یونس شہزاد سلفی صاحب بھی تشریف لے آئے نے۔ مینوں حکم ہویا سی بھی تسی کو پونا کو گھنٹہ تقریر کرنی، تو مینوں 5 منٹ ہوئے نے استاد جی شروع ہوئے۔ اللہ تمہیں برکت دے، اللہ تمہیں جزائے خیر دے۔ میں ہوں انشاءاللہ مختصر کر دینی ہے، شاید تشریف پچھلا خطیب آ جائے تو انہوں مطلب بھی بریک لا دوں، تو ہوں میں سٹارٹ لے رہا تو میں بس سٹارٹ تے ہی ختم کر دینی۔ میں کچھ توجہ میرے پر رکھو، میں بس مختصر وقت اندر شاید تشریف نہ لے آندے، پھر لمبیاں گلاں ہوندیاں، پھر اللہ نے موقع دیتا تے مالک دے فضل و رحمت نال گلاں کران گے۔ بڑی محنت کوشش کاوش کیتی ہے بھائی شہزاد چدر صاحب، مولانا ریاض چدر صاحب، مولانا عبدالحلیم صاحب، اللہ انہاں دیاں کوششاں کاوشاں اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ ذرا محبت نال کو آمین۔ اللہ تواڈے ساریاں دا بھی آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ویکھو میں گل یہ کر رہا بھی اسی مالک دے وفادار بن جائیے، اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کر لئیے تے میرا مالک فضل کر دے وے، میرا اللہ ساڈے تے رحمتاں کر دے وے، میرا اللہ سانو شانہ عطا کر دے وے، میرا اللہ سانو عزتاں عطا کر دے وے۔ توجہ رکھو، اللہ دے نبی امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چاہن والیاں نے جنہاں نے محبتاں کیتیاں نے، انہاں نے امام کائنات دی گل بھی من کے وکھائیے۔ اللہ مالک کائنات نے نا اپنے کلام پاک اندر مینوں تینوں سبق دسیا ہے، اللہ مالک کائنات نے اپنے کلام پاک اندر مینوں تینوں درس دیتا ہے۔ ادھر توجہ کرو، مالک کائنات دا قرآن ہے تے میرا مالک فرما رہا ہے، الہ العالمین دا قرآن اعلان کر دے، قال اللہ تعالی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان والے ہو، اے لا الہ الا اللہ دا دعویٰ کرن والے ہو، اے محمد الرسول اللہ دیاں باتاں کرن والے ہو، اے امام کائنات دے نال محبت دے دعوے کرن والے ہو، اپنے آپ نو ایمان والا آکھن والے ہو، میرا مالک تواڈے نال مخاطب ہو کے فرما رہے ہیں، اے ایمان والے ہو، اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کر لو، اللہ دا خوف اپنے دل اندر پیدا کر لو۔ اللہ سونے اسی تے بڑا ڈرن والے، اللہ جی اسی تے بڑا ڈرنے ہاں، اللہ جی اسی تے بڑا خوف پیدا کیتا ہوا ہے۔ فرمایا حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ویر، اللہ دے ڈرن دا حق ادا کریا کر، اللہ دے خوف دا حق ادا کریا کر۔ ادھر ڈرن دیاں گلاں بھی کر دے پیاں تے ادھر اسی گانے بھی سن دے پیاں، ادھر ڈرن دیاں گلاں بھی کر دے پیاں تے کوئی 2 نمازاں دا نمازی، ادھر ڈرن دیاں گلاں بھی کر دے پیاں تے کوئی 3 نمازاں دا نمازی، ادھر ڈرن دیاں باتاں بھی کر دے پیاں تے کوئی جمعے دے جمعے دا نمازی، ادھر ڈرن دیاں باتاں بھی کر دے پیاں تے کوئی عیداں ہی پڑھ دے۔ نا نا نا، ڈرن دا مطلب ایک ہے کہ اللہ کو ڈرن دا حق ادا کریا کر۔ اللہ مالک کائنات نے دوسرے مقام تے فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ واتقوا اللہ۔ اے دنیا جہان اندر زندگی بسر کرنے والے ہو، میرا مالک فرماندا ہے، اے بندیا انج دا ڈر کدے اپنی زندگی تے نظراں دوڑا لیا کر۔ میں مثال دے کے گل انج سمجھانا، او یار جدوں بیٹھ کے اپنے کاروبار دا حساب کرنا ہے، جدوں بیٹھ کے اپنی مجھا گاواں دا حساب کرنا ہے، جدوں بیٹھ کے اپنی ذمہ داری دا حساب کرنا ہے، جدوں بیٹھ کے اپنے منافع دا حساب کرنا ہے، جدوں بیٹھ کے اپنے معاملات دا حساب کرنا ہے، کدے اپنی زندگی تے نظراں دوڑا لیا کر کہ میں اپنے مالک واسطے کنا کو ٹائم کڈدا پیا واں، میں اپنے اللہ واسطے کنا کو ٹائم کڈیا ہے، میں اپنے مالک دے در تے کنا کو آ کے جھکیاں۔ ڈرن دا مطلب یہ ہے ہر نکے گناہ تو بچ جا، ڈرن
ڈرن دا مطلب یہ ہے ہر نکی نیکی کرن والا بن جا. ڈرن دا مطلب یہ ہے ہر برائی تو دور ہو جا. ڈرن دا مطلب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے ذہن اندر گل آ رہی ہے توجہ کر. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے دسیا ہے اوے بندیا انج ڈر جویں بندیا کنڈیاں والی دھرتی تو گزردا جا رہا ہوئے تے اپنے کپڑے بچا بچا کے رکھ دے کدھر کوئی کپڑا میرے جڑن کپڑیاں نو نہ لگ جائے, کوئی کنڈا میرے پیراں نو نہ لگ جائے. چھوٹے چھوٹے کنڈیاں تو جویں بندہ بچ کے اتھوں گزر جاندا ہے ایویں نکے نکے گناہاں تو بچ کے قبر دے اندر چلا جائے. اینو اللہ دا ڈر کیا جاندا ہے, اینو مالک دا خوف کیا جاندا ہے بندہ سارا عمر ہو گئی ہے مالک دا کھاندیاں لیکن کدے مالک دا خوف ساڈے دل اندر نہیں آیا. جویں ڈرن دا حق ہے اوویں کدے اسی اللہ کولوں ڈر کے نہیں وکھایا. آ جا وقت ہے ٹائم ہے مالک دے سامنے گڑ گڑا لے تے آ کے اللہ دا ترلا پا لے تے مالک نو کہہ لے معافیاں دے کلم اج پھر اللہ سونیا, معافیاں دے کلم اج پھر اللہ سونیا, گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا. چنگا گا یا مندا گا اخیر تیرا بندہ گا, آندے آندے میں تو ہوئی آندے آندے میں تو ہوئی دیر اللہ سونیا. معافی آندے 50 سال گزر گئے نے, 60 سال گزر گئے نے, 20 سال گزر گئے نے, آندے آندے آجا مالک دے در تے آندے آندے میں تو ہوئی دیر اللہ سونیا. تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تنہ دے مقابلے نے, تنہ دے مقابلے نے سیر اللہ سونیا. معافی عبد کلم اج پھر اللہ سونیا. قال اللہ تعالی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. بندیا اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کر لے. ایک مثال دیاں تے اپنی بات مکاواں, ایک گل سمجھاواں تے اپنی گل نو آخر نو لے کے جاواں. اوے ویر سونیا میرے نبی دا ایک یار ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ, میرے نبی دے نال بڑیاں محبتاں کرن والا, امام کائنات دے نال بڑا پیار کرن والا, اللہ دے نبی تے اپنیاں جاناں نچھاور کرن والا. او یار سونیا میرا تیرا دن چڑھتا ہے تے اللہ دیاں نافرمانیاں کردیاں میری تیری شام ہو جاندی ہے تے اپنے مالک دیاں نافرمانیاں کردیاں ڈر اینوں کیا جاندا ہی, تقوی اینوں کیا جاندا ہی. او ویر کھاندا بھی مالک دا پیا ہے تے نافرمانیاں بھی ہوندیاں ہی کردا پیا ہے, زمین بھی ہوندی تے رہ رہے تے نافرمانیاں بھی ہوندیاں ہی کردا پیا ہے. کڈا حوصلہ ویکھنا میرا مالک میرے تیرے گناہ ویکھ کے بھی مینوں تینوں روٹیاں کھوائی جا رہے ہیں, مینوں تینوں رزق کھوائی جا رہے ہیں. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ یار میرا تیرا تے پتہ بھی کوئی نہیں, سارے گناہاں دے اندر ڈبے ہوئے ہاں. اے میرے نبی دا او یار ہے جن دے بارے مالک نے فرمایا رضی اللہ عنہم و رضوا عنہ. میرا نبی دا او یار ہے جن دے بارے میرے مالک نے فرمایا اولئک حزب اللہ. میرا اللہ اینا تراضی تے اللہ تراضی ہو گئے نے جن دے بارے اب ایک امام کائنات مسجد نبوی دے اندر تشریف فرمانے. میں تیرا ذہن بناواں, اللہ نے شانہ بڑیاں عطا فرمائیاں نے, اللہ نے مقام بڑا عطا فرمایا ہے, لیکن ہر ٹائم اللہ دا ڈر دل اندر موجود ہے. ہر ٹائم مالک کو ڈر ڈر کے زندگی گزار دینے. امام کائنات مسجد نبوی پاک اندر تشریف فرما. یار میں تے کیا کرنا, کیسا مندر ہوئے گا. آج قرآن میں پڑھا تے تسی سنن والے اللہ نے انہوں نے کیسی شان عطا فرمائی ہے.
اج قرآن اشرف شہزاد صاحب پڑھن تے تسی سنن والے، یونس صاحب پڑھن تے تسی سنن والے، قاری ریاض صاحب، قاری عبدالرؤف صاحب پڑھن تے تسی سنن والے، تے بڑا لطف آندا ہے، بڑا سرور آندا ہے۔ یہ خانے کعبے دا امام قرآن پڑھے، بڑا لطف آندا ہے، سرور آندا ہے۔ اج میں تو سانو تک دے بیٹھے ہو، او کیسا منظر ہوئے گا، او کیسا منظر ہوئے گا جدو امام کائنات دے یار تشریف فرما ہون گے۔ اوہ مسجد نبوی دی اندر قرآن پڑھن والا بدر الدجا ہوئے گا، قرآن پڑھن والا خیر الورا ہوئے گا، قرآن پڑھن والا شمس الضحا ہوئے گا، تے قرآن سنن والے سارے ہی اللہ دے نبی دے کول بہ کے جنتی ہون گے۔ کیسا منظر ہوئے گا۔ امام کائنات تشریف فرمانے، اللہ دے نبی بیٹھے، میرا دل کردا ہے میں ایتھے محبت دا پترانہ بولا، وقت بھی کام، توجہ رکھ، میرا دل کردا ہے اللہ جننے بیٹھے نے سانو ساریاں نو مکہ بھی وکھا دے تے مدینہ بھی وکھا دے، ذرا اچھی کو اللہ جننے بیٹھے نے سانو ساریاں نو شیخ ساڈے سرپرست ہون تے اسی رل کے سارے مکے بھی جائیے تے مدینے بھی جائیے، اچھی کو گلی ہووے مدینے دی پھرن داتا مزہ آوے، او باغوں مل کھجوراں دے ٹورن داتا مزہ آوے، مرن تو میں نہیں ڈردا، اے موت ایک دل تے آنی ہے، قبر ہووے مدینے وچ، قبر ہووے بقی اندر، مرن داتا مزہ آوے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی دا یار حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، اللہ دے نبی دے یارہ نے ویکھیا اندیاں باریک باریک پنڈلیاں ویکھ کے مسکران دے پہنے، امام کائنات نے فرمایا اندیاں باریک پنڈلیاں ویکھ کے نہ مسکراؤ، اے اللہ نے شان عطا فرمائی ہے، اللہ نے مرتبہ عطا فرمایا ہے امام کائنات دے یارہ نو۔ امام کائنات نے فرمایا نا اندیاں باریک پنڈلیاں ویکھ کے نہ مسکراؤ، اندی ایک پنڈلی ایک پلڑے دے اندر رکھ دیتی جائے، دوجے پلڑے دے اندر احد پہاڑ بھی رکھ دیتا جائے، تے ایک پنڈلی دا مقابلہ احد پہاڑ بھی نہیں کر سکتا۔ مطلب یہ نہیں ہے بھی پنڈلی پہاڑی ہے، اللہ نے انہوں نے مرتبہ انہا عطا فرمایا ہے، اللہ نے انہوں نے مقام انہا عطا فرمایا ہے، لیکن مالک دا ڈر خوف دل اندر کنہ ہے۔ آویخ میں پڑھے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا دور تے حضرت عبداللہ بن مسعود پریشان ہو گئے نے، بیمار ہو گئے نے، رونا شروع کر چھڑے ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ چل دے آئے، آ کر کے پوچھ دینے یار عبداللہ کیوں روندا پیا ہے، یار عبداللہ کی گل بن گئی، کس وجہ تو پریشان ہے؟ کہندا یار عثمان مینوں ایک دکھ لگیا ہے، یار عثمان مینوں ایک پریشانی لگی ہوئی ہے۔ ہاں یار دس کی پریشانی ہے، میں کوشش کرنا تیرا دکھ ونڈام دی۔ حضرت عبداللہ بن مسعود فرمایا نہیں یار تیرے کلو نہیں وڈایا جانا، عرض کیتی دس تے صحیح نا۔ حضرت عبداللہ بن مسعود فرمایا اللہ کرے مینوں تینوں ایویں دیاں فکراں لگ جان، اللہ کرے مینوں تینوں ایویں دے دکھ لگ جان۔ ساڈے دکھ نے تے گڈیاں دے دکھ نے، ساڈے دکھ نے تے کوٹھیاں دے دکھ نے، ساڈے دکھ نے تے بچیاں نو ڈاکٹر بنان دے دکھ نے، ساڈے دکھ نے تے بچیاں نو انجینئر بنان دے دکھ نے، ساڈے دکھ نے تے ویر سونیاں دنیا داری دے دکھ نے۔ حضرت عبداللہ بن مسعود فرمایا میری 70 سال دے قریب عمر ہو گئی ہے، میرے دل اندر خیال آتا پیا ہے میں اینی عمر گزاری ہے، اگر ایک دن اندر میں عبداللہ دے کولوں ایک بھی
کمی ہوئی تے میں اینیاں کمیاں لے کے مالک دے سامنے کیویں جاواں گا میں حالانکہ رضی اللہ عنہم و رضوا عنہ دے اعلان نے لیکن پھر بھی اللہ دا ڈر مڑ بھی آخرت دیاں فکراں مڑ بھی آخرت دیاں سوچاں یار مالک دا ڈر تمہیں پیدا کر لے تمہیں مالک دے سامنے آ جا تمہیں اللہ دے سامنے گڑ گڑان والا بن جا تمہیں اللہ دے سامنے رون والا بن جا کدے تمہیں غلطیاں نو یاد کر کے اپنے مالک دے سامنے رو لیا کر میرا مالک تے فرماندا ہے غلطیاں یاد کر کے ایک آنکھ دے اندروں ہنجو گرانا تیرا کم ہے تے تیرے سارے گناہاں نو نیکیاں بنا دینا رب رحمان دا کم ہے یاد کریا کر کسے نہیں بیٹھیا رہنا ہر کسے تر جانا ہے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جان ہے تماشا نہیں ہے ہوئے نام ور بے نشان کیسے کیسے مکی ہو گئے لا مکان کیسے کیسے زمین کھا گئی نو جوان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جان ہے تماشا نہیں ہے یہی سب کی دھن ہے رہوں سب سے اعلیٰ ہو زینت نرالی تو فیشن نرالا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جان ہے تماشا نہیں ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون